بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ اک غزل چھوٹی بحر دی تہاڈے سامنے پیش کر رہیا، امید کراں گا کہ تسی پسند کرو گے کہ جنہاں باجھوں چین نہیں آؤندے، جنہاں باجھوں چین نہیں آؤندے، اوہ آؤندے نیں، رہن نہیں آؤندے۔ جنہاں باجھوں چین نہیں آؤندے، اوہ آؤندے نیں، رہن نہیں آؤندے۔ تے میری چپ نوں رون ای سمجھیں، میری چپ نوں رون ای سمجھیں، مینوں تیرے وین نہیں آؤندے۔ میری چپ نوں رون ای سمجھیں، مینوں تیرے وین نہیں آؤندے۔ کڈھن لوک بھڑاس آؤندے نیں، کڈھن لوک بھڑاس آؤندے نیں، میرے کول تے بہن نہیں آؤندے۔ تے صغریٰ سخیاں نوں پئی آکھے، صغریٰ سخیاں نوں پئی آکھے، ویر ہورے کیوں لین نہیں آؤندے۔ تے میں پڑولے لمدا رہنا، میں پڑولے لمدا رہنا، دانے ویکھن عین نہیں آؤندے۔ تے میں گدا جنہاں دے در دا، مینوں اپنا کہن نہیں آؤندے۔ کڈھن لوک بھڑاس آؤندے نیں، میرے کول تے بہن نہیں آؤندے۔ جنہاں باجھوں چین نہیں آؤندے، اوہ آؤندے نیں، رہن نہیں آؤندے۔ امید کراں گا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔